رم دا حصہ کینوں کینوں ملیا؟ سب تو بڑا بدترین لانتی ہے ابلیس شیطان، سب تو بڑا لانتی. جس وقت جناب آدم دے سجدے دا انکار کردا ہے تے فرشتے دی ڈیوٹی سویرے ایک مکہ پیندا او دے منہ تے تے شام تک شرد رہندی، پھر دوجا مکہ شام نو پیندا، پھر صبح تک شرد رہندی. جدو بمار سلنا کا الا رحمت للعالمین نازل تے ابلیس رب نو آکھن لگا مولا تیرا نبی کول جہاناں دی رحمت کول عالمین دی رحمت. رب نے فرمایا آکھن لگا تے پھر میں عالمین تو باہر. رب نے فرمایا نہیں آکھے تے مینوں حصہ نہیں لبنا. فرمایا ہاں کی منگنا مصطفیٰ دے صدقے. شیطان عرض کردا ہے مولا جڑا سویرے تے شامی مینوں مکہ پیندا ہے نا مصطفیٰ دی رحمت دا صدقہ او تے معاف کر. رب فرمایا بے ایمانا ذلیل و رسوا تے تو ہونا ہی ہونا، لہذا جا محمد کریم دی برکت نال سویر شام والا مکہ تے معاف کر. میرے نبی دی رحمت تو شیطان بھی محروم نہیں تے انسان کیویں محروم رہ سکدا ہے؟ سارے واسطے رحمت، سارے واسطے.